انعم اللہ علیہم اسی انہاں نو خاص انعام نال ہم کنار فرماواں گے، خاص شاناں تے خاص مرتبے عطا فرماواں گے، اور پھر خاص خاص لوگاں دا ساتھ جنت وچ عطا فرما دیاں گے۔ اور کیڑے لوگ نے جنہاں دا ساتھ ملے گا؟ من النبیین من النبیین والصدیقین، نبوت دا ذکر تے نال صداقت دا ذکر، من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ ابو بکر صدیق نو اللہ نے کس منصب دے نال ہم کنار فرمایا؟ واہ ابو بکر اے تیری عظمت ہے، تیرا مقام تے تیرا وقار ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو اعلان نبوت فرمایا نا تے حضور علیہ السلام نے اور بھی لوگاں نو دعوت اسلام سنائی ہے، اور لوگاں نو بھی دعوت اسلام دیتی ہے۔ حضور علیہ السلام نے نبوت و رسالت دا پیغام لوگاں تک پہنچایا، اللہ دا قرآن لوگاں تک سنایا تے پہنچایا، تے جنوں بھی اپنی نبوت دی دعوت دیتی ہے نا ہر ایک نے یہی کہا جناب اسی مننے ہاں پر کوئی دلیل تے ہونی چاہیے نا، اسی من لینے ہاں، اے دے واسطے کوئی ایسے براہین تے دلائل ہون جدے متعلق سانو پتہ لگے کہ تسی واقعی اللہ دے سچے نبی ہو۔ پر ابو بکر تیری قسمت دے کے آ کہنے میرے تے توڑے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ابو بکر صدیق نو جا ملے نے تے آپ فرمان دے نے ابو بکر میں اللہ دا رسول بن کے آیا۔ سبحان اللہ۔ ابو بکر گواہی دے دے میں اللہ دا رسول بن کے آیا تے میں لوگاں نو جہنم تو بچان آیا تے اللہ دے جنت دا رستہ دکھلانا آیا وا۔ ابو بکر گواہی دے دے میں اللہ دا رسول ہاں تے ابو بکر نے اے نہیں آکھیا جناب کوئی دلیل تے لے آؤ، ایویں کیویں من لواں؟ چلو من لاں گا تسی اللہ دے رسول ہو تے کوئی دلیل کوئی گواہی کوئی شہادت کوئی شاہ لے آؤ تے صحیح، ایویں ہی چپ کر کے تسی آکھو میں اللہ دا رسول ہاں تے میں من لا تسی اللہ دے رسول ہو، اے نہیں آکھیا۔ میرے آقا فرماندے نے ابو بکر گواہی دے دے اللہ ایک کے، اللہ ایک کے۔ ابو بکر گواہی دے دے میں اللہ دا رسول ہاں۔ واہ صدیق تیری قسمت مقدر دے کے آ کہنے ابو بکر فوراً کہہ رہے اشہد اللہ الہ الا اللہ، میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا تے نبی دے تابعدار بن جاندے نے۔ سبحان اللہ۔ اے دے اندر ایک اور چیز بھی غالب ہے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دا بچپن تے ابو بکر دے نال ہی گزرے نا۔ بعض سیرت نگاراں نے لکھیا کہ نبوت تو پہلے بھی نا حضرت ابو بکر دا تے حضور علیہ السلام دا محلہ اکو ہی سی، اکو ہی محلے دے رہن والے، آپس دے ہمسائے سر تے ہمسایاں دا بھی پتہ ہوندا فلانے دا کردار کیسا، فلانے دا کردار کیسا، فلانے دی گفتار کیسی ہے، اے دا رہن سہن کیویں دا، اے دا میل ورتن کیویں دا۔ اور اگر دوسرے لفظاں دے اندر اے کما کہ ابو بکر صدیق دے نبوت تو پہلا ہی میرے مصطفیٰ دے گرویدہ سن، اور ابو بکر صدیق نو پتا سی کہ نبوت تو پہلا بھی محمد ہر لحاظ نال پاک تے صاف ہے۔
صلی اللہ علیہ وسلم. ابو بکر نے فوراً میرے پاک پیغمبر علیہ السلام دی نبوت رسالت دیاں گواہیاں دے دیتیاں نے. اللہ اللہ لوگوں کون ابو بکر نے جدو میرے پاک پیغمبر دا کلمہ پڑھ لے آئے, نبی دا ساتھ دین دا وعدہ کر لیا, تے پھر ساری عمر بے وفائی کیتی. اوکھے ویلے یاری یاریاں چھڈ جاندے نے, اوکھے ویلے دوست دوستیاں توڑ جاندے نے, مشکل ویلے سجن پیچھے ہٹ جاندے نے. پر واہ ابو بکر تیرا حوصلہ تیری ہمت جرت دی گل ہے. سارا مکہ میرے نبی دا دشمن تے ابو بکر نبی دیاں تابعداریاں پیا کردا ہے. سبحان اللہ. ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج سہنے کعبہ دے اندر تشریف فرما نے, اپنے مالک دی عبادت دے اندر مشغول نے, اپنے رب دے سامنے اپنا سر سجدے دے اندر رکھیا ہویا. ایک ظالم آیا تے دشمن اسلام آیا, آ کے ان ظالم نے میرے پاک پیغمبر دے گل پاک وچ کپڑا پا لیا ہے. جاؤ بد نصیبو, تہاڈی قسمت تے تہاڈے مقدر سونگ ہے تے تہاڈے نصیبے سونگ ہے کہ تساں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو قدم قدم تے امتحاناں تے آزمائشاں نہ دوچار کر دیتا. ظالم نے چادر میرے پاک پیغمبر علیہ السلام دے گلے پاک دے اندر پائیے تے وٹ چاڑی جا رہا ہے, وٹ چاڑی جا رہا ہے. لوگ تماشا ویکھن والے آ گئے نے, لوگ آندے نے ویکھیے تے صحیح محمد دا حال کی ہو رہا ہے. لوگ تماشا ویکھن والے کھڑے نے, مجمع لگ گیا ہے. ادھروں کولوں ہی ابو بکر کتے اپنے کمے تشریف لے جا رہے نے. کسے آواز دے کے دسیا ابو بکر او ویکھ تیرے محمد دا کی حال ہو رہا ہے صلی اللہ علیہ وسلم. ابو بکر نے تحقیق کرنی شروع نہیں کر دیتی. بندے کنے کونے, مخالف کنے کونے, میں انہاں دا مقابلہ کر سکاں گا کہ نہیں. اے نہیں کہ ہزار بار پہلا سوچے کہ مینوں اے دا ساتھ دین دا خمیازہ کی بھگتنا پے گا, کی لوڑ ہے ایویں بغانی آگے جا کے چھال مارن دی. او ٹھیک ہے جی اپنے گھر بندے نو مست رہنا چاہیے, ایک حد تک کسے دا تعاون کرنا چاہیے, ایک حد تک او دے نال اپنا تعلق واسطہ رکھنا چاہیے. کسے پیچھے لگ کے اپنیاں دوستیاں بگاڑ لئیے, کسے پیچھے لگ کے اپنیاں دشمنیاں کسے نہ پا لئیے. سانو کیڑے سیانے دسیا, پر سونیا تانوں اللہ نے ایسا جان نثار عطا فرمایا اور جنوں اپنی جان نالوں ود کے مصطفیٰ دی جان دا خیال نہیں دا صلی اللہ علیہ وسلم. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جلدی نال گل سنی نا اپنے محبوب دے بارے, انج مجمع چیر دے جا رہے نے تے جاندیاں میرے پاک پیغمبر علیہ السلام تک جا پہنچے نے تے نالے دشمناں نو نبی تو پیچھے ہٹا رہے نے تے نال فرماندے نے اتک تلونا رجلن ان یقول ربی اللہ. بد نصیبو او مکے دے او چودھری او سردارو, میرے محمد دا قصور صرف ہے کہ توانو اللہ دی توحید دی دعوت کیوں دیندا, اس بندے نو اس واسطے مارنا چاہندے ہو, ایک رب دا توانو پیغام کیوں سناندا. اتک تلونا رجلن, اس مرد نو اس بندے نو کیا اس واسطے قتل کرنا چاہندے ہو یقول ربی اللہ, کہ توانو ایک اللہ دی دعوت کیوں سناندا ہے. او نہ سمجھیا چلو اے بہتا